بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتے ہیں اللہ دے نام تو جو دلاں دے بیت خوب جاندا ہے۔ ویندیاں اکھیاں نوں تے سندے کناں نوں شاہد علی دی طرفاں السلام علیکم۔ لو جی سجنوں، مترو، بیلیو، جگری یارو، رشتے دارو تے محلے دارو، یوٹیوب ملنگاں دے چینل نوں شاہد علی تہاڈی خدمت 'چ حاضر ہے۔ اور دوستو، صحت طبیعت ٹھیک راضی جے؟ امید کرتے ہیں کہ تسی ٹھیک ہوو گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنی حفاظت 'چ رکھے۔ تو دوستو، اج تانوں جڑی ویڈیو دکھاؤن جا رہے ہیں وہ ساڈے پیرو مرشد حاجی فقیر صوفی احمد دین رحمت اللہ علیہ دا عرس مبارک ہے تے محدث اعظم سرکار رحمت اللہ علیہ چنگ بازار فیصل آباد انہاں دے درباری نعت خواں تے اے انگریزی دی 18 جولائی نوں انہاں دا عرس ہوندا ہے تے کرونا دی وجہ نال ختم شریف ہی ہوئے گا، اجتماع تے پابندی ہے تے تانوں ختم شریف بھی دکھاواں گے، مزار تے فاتح خانی بھی دکھاواں گے۔ آؤ چلدے ہیں دوستو ویڈیو۔ دوستو پیارے دوستو، مسجد شریف ہے، یہ ختم پاک ہوئے گا تے ختم پاک ہوئے گا اتنے سوئی صاحب علیہ رحمہ دے عرس مبارک دے سلسلے ختم شریف ہوئے گا مسجد دا تے دربار شریف تے بھی انشاءاللہ فاتح خانی ہوئے گی۔ دوستو بھی تانوں دکھاواں گے، آ مسجد دے نال ہی مزار شریف ہے، تانوں دکھاواں گے تے آ مسجد شریف ہے ماشاءاللہ۔ ایتھے نماز مغرب تو بعد انشاءاللہ ختم شریف ہوئے گا، سوئی صاحب علیہ رحمہ دی روح نوں وصال ثواب کیتا جائے گا تے اس تو بعد دوستو انشاءاللہ مزار شریف تے فاتح خانی تانوں دکھائی جائے گی انشاءاللہ۔ تو دوستو یوٹیوب ملنگاں دا چینل ہے، انہوں سبسکرائب کرو، بیل کلک کرو تاکہ ہر نویں آن والی ویڈیو دا نوٹیفکیشن تانوں مل سکے۔ ویڈیو پوری ویکھو دوستو، لائک کمنٹ کرو۔ مزار شریف تے چلدے ہیں، تانوں دکھانے ہیں۔ لو دوستو، مزار شریف تے آ گئے ہیں تے آ دیکھ لو لکھیا ہے اتنے حاجی فقیر صوفی احمد دین قادری چشتی رحمت اللہ علیہ درباری نعت خواں محدث اعظم سرکار رحمت اللہ علیہ۔ آؤ دوستو مزار تے چلدے ہیں، تانوں مزار شریف دی زیارت کراؤنے ہیں۔ دوستو مزار شریف ہے، آپ دیکھ سکتے دوستو تسی مرکز انوار تجلیات۔ یہ حاجی فقیر صوفی احمد دین رحمت اللہ علیہ دا مزار شریف ہے جی، درباری نعت خواں محدث اعظم سرکار رحمت اللہ علیہ دا۔ آپ دیکھ سکتے تسی مزار شریف دوستو صوفی صاحب دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وسلم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، آمین۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، آمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، آمین۔ یا رب العالمین، جو مسلمان لوگ اس دنیا تو پردہ کر گئے نے سب دی بخشی فرما کے جنت چ اعلیٰ مقام عطا فرما دیو، آمین۔ یا رب العالمین، حاجی فقیر صوفی احمد دین رحمت اللہ علیہ دی قبر تے کروڑ رحمت نصیب فرما، آمین۔ صوفی صاحب دی قبر نوں جنت دے باغاں دے وچ اعلیٰ باغ بنا دیو، آمین۔ روحانی فیض تو مستفی فرما دیو، آمین۔ یا رب العالمین، بے ایماناں نوں ایمان عطا فرما دیو، آمین۔ یا رب العالمین، بے نمازیاں نوں نمازی بنا دیو، آمین۔ یا رب العالمین، کبیرہ صغیرہ گناہاں نوں معاف فرما دیو، آمین۔ یا رب العالمین، بے ہدایتیاں نوں نیک ہدایت عطا فرما دیو، آمین۔ یا رب العالمین، بے اولادیاں نوں نیک صالح اولاد عطا فرما دیو، آمین۔ یا رب العالمین، آخرت دی منزل نوں آسان فرما دیو، آمین۔ یا رب العالمین، تمام مسلماناں دیاں پریشانیاں مصیبتاں تنگ دستیاں دور فرما، آمین۔ یا رب العالمین، ملک پاکستان تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما دیو، آمین۔ یا رب العالمین، اسلام دا بول بالا عطا فرما دیو، آمین۔ یا رب العالمین، مسلماناں نوں جذبہ جہاد عطا فرما دیو، آمین۔ وصلی اللہ تعالی علی رسول خرقلقی سیدنا مولانا محمد صلی اللہ علیہ وسلم وعلی آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین،
ਲਓ ਜੀ ਦੋਸਤੋ, ਦੁਆਏ ਖੈਰ ਸੂਫੀ ਸਾਹਿਬ ਦੇ ਮਜ਼ਾਰ ਸ਼ਰੀਫ 'ਤੇ ਅਸੀਂ ਕੀਤੀ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕੋ ਹਾਜ਼ਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਲਓ ਜੀ ਦੋਸਤੋ, ਤੁਹਾਨੂੰ ਮਜ਼ਾਰ ਸ਼ਰੀਫ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵੀ ਕਰਾਈ ਹੈ, ਮਸਜਿਦ ਵੀ ਦਿਖਾਈ ਹੈ। ਅੱਜ ਉਰਸੇ ਪਾਕ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਦਾ ਮਸਜਿਦ 'ਚ ਮਹਿਫਲ ਜਾਰੀ ਹੈ ਤੇ ਦੁਆ ਕਰਦੇ ਹਾਂ ਪੂਰੀ ਵੀਡੀਓ ਉਮੀਦ ਕਰਦੇ ਹਾਂ ਕਿ ਪੂਰੀ ਵੀਡੀਓ ਦੋਸਤੋ ਵੇਖੋਗੇ, ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋਗੇ, ਬੈਲ ਕਲਿੱਕ ਕਰੋਗੇ। ਤੇ ਚੰਗਾ ਦੋਸਤੋ, ਅਗਲੀ ਵੀਡੀਓ 'ਤੇ ਮਿਲਾਂਗੇ। ਰੱਬ ਰੱਬ।